الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحبك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا نور الله وعلى آلك وصحبك يا خير خلق الله جو دہکتے رہ سکے
نے اپنے خون سے دنیا کو دھویا وہ حسین، جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین، جس نے سب کچھ کھو کے بھی کچھ بھی نہ کھویا وہ حسین، جس نے سب کچھ کھو کے بھی کچھ بھی نہ کھویا وہ حسین۔ مرتبہ اسلام کا جس نے دوبالا کر دیا، خون نے جس کے دو عالم میں اجالا کر دیا، خون نے جس کے دو عالم میں اجالا کر دیا، شیر کے مانند جو کربل میں آیا وہ حسین، یہ جو بہت سے زخم کھا کر مسکرایا وہ حسین، جس نے کربلا میں جس نے اپنا سر کٹایا وہ حسین، کربلا میں جس نے اپنا گھر لوٹایا وہ حسین، کربلا میں جس نے اپنا گھر لوٹایا وہ حسین۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد حضور نبی اکرم نور مجسم شفیع معظم رحمت دو عالم پیکر لطف و کرم بادشاہ امم نوید ابن مریم پیغمبر محترم رسول محتشم تاجدار عرب و عجم وارث لوح و قلم احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بےکس پناہ دے اندر ہدیتاً تحفتاً درود و سلام پیش کرن تو بعد اے ماہ محرم الحرام دا دوسرا جمعۃ المبارک ہے، ذکر حسین اور ذکر اہل بیت، ذکر آل نبی، ذکر اولاد علی سنن دے واسطے دوست احباب بڑی محبت دے نال اور بڑے پیار دے نال بڑی عقیدت و الفت دے نال تشریف لے آ رہے نے۔ اللہ تعالیٰ دی بارگاہ چ دعا ہے خدا تعالیٰ دی ذات با برکات سانو صدقہ مولا حسین دا، صدقہ آل نبی اولاد علی دا مرد دے وقت ایمان نصیب فرمائے تے کلمہ پڑھنا نصیب فرمائے، محبت اہل بیت دے اندر جین دی توفیق عطا فرمائے تے محبت اہل بیت دے اندر ہی سانو مرن دی توفیق عطا فرمائے۔ یہ دعا حضرت شیخ سعدی رحمت اللہ تعالی علیہ نے اللہ تعالیٰ دی بارگاہ کی دی، الہی بحق بنی فاطمہ
کہ برقول ایما کنی خاتمہ اگر دعوت امرت کنی ور قبول منو دست دامان آل رسول۔ بہرحال اللہ تعالیٰ نے اپنی آخری کتاب لا ریب کتاب قرآن مجید فرقان حمید کے اندر ارشاد فرمایا ہے، یا ایھا الذین آمنو، اے ایمان والیو، استعینوا بالصبر والصلاۃ، صبر دے کولوں تے نماز دے کولوں مدد حاصل کرو، اس واسطے کہ ان اللہ مع الصابرین، اللہ تعالیٰ صبر کرنے والیاں دے نال ہے۔ جناب تاجدار کربلا حضرت شہزادہ گلگوں کبا راکب دوش مصطفیٰ سید الشہداء حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ نے اور آپ دے نال میدان کربلا دے اندر جامع شہادت نوش کرنے والے آپ دے رفقاء اور شہدائے کربلا نے یہ ثابت کر دیتا ہے، اس آیت کے اوتے عمل کر کے وکھا دیتا ہے دنیا والیاں نو کہ صبر اس طرح کریدا ہے اور نماز اس طرح پڑھی دی۔ اس مشکل نالوں ود کے ہور کیڑی مشکل ہو سکتی ہے کہ 3 دن تے 3 راتاں دے بھوکے تے پیاسے نے، زخم جسم دے اوتے بے انتہا نے، لیکن آخری دم سجدہ قضا نہیں کیتا، اپنا سر سجدے وچ کٹا دیتا اور صبر دا دامن نہیں چھڈیا۔ جڑیاں تعلیمات اپنے نانا حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی گود وچوں ملیاں سن، انہاں نو پسے پشت نہیں ڈالیا، یاد رکھیا ہے اور انہاں دے اوتے عمل کر کے وکھایا ہے۔ اوکھے تو اوکھا ویلا آ جاوے دنیا والیو، صبر اس طرح کریدا وے تے نماز اس طرح پڑھی دی۔ صبر اس طرح کریدا جس طرح آل نبی اولاد علی نے میدان کربلا وچ کیتا ہے، تے نماز اس طرح پڑھی دی جس طرح حضرت مولا حسین نے پڑھ کے بتائی۔ شروع تو لے کے آخر تک یہ سارا واقعہ کربلا سانو کی سبق دیندا ہے؟ کربلا دے مدرسے دے وچوں، کربلا دی درسگاہ دے وچوں، کربلا دے کالج دے وچوں، کربلا دی یونیورسٹی دے وچوں، کربلا دے تعلیمی ادارے دے وچوں سانو کی سبق ملتا ہے؟ وہ سبق سانو سننا بھی چاہیے، یاد بھی رکھنا چاہیے، تے انہاں سبقاں دے اوتے، انہاں تعلیمات دے اوتے عمل بھی کرنا چاہیے ہے۔ یہ دنیا دی کامیابی ہے، یہ آخرت دی کامیابی ہے، یہ قبر دی کامیابی ہے، یہ حشر دی کامیابی ہے۔ اور اگر انہاں تعلیمات دے اوتے عمل نہ کیتا جاوے تو جن مرضی محبت دے نعرے مار لے جان، انہاں نعریاں دی کوئی حقیقت نہیں، او محبت دے دعویاں دی کوئی حقیقت نہیں۔ کامل محب، مکمل محب، سچا محب وہی ہوندا وے جڑا اپنے محبوب دے نقشے قدم تے چلدا۔ جڑا محب اپنے محبوب دے نقشے قدم تے نہیں چلدا، اگر او اپنے محبوب دی محبت دا دعویٰ کردا ہے تو او دا دعویٰ ناکام ہے، او دا دعویٰ کامیاب نہیں، کیونکہ دعویٰ اونی دیر تک کامیاب نہیں ہوندا جنی دیر تک دعوے دی دلیل نہ ہوے۔ بغیر دلیل تو دعویٰ کامیاب نہیں ہوندا۔ اگر آل نبی اولاد علی دے نال محبت دا دعویٰ کیتا جاندا ہے
تے اس دعوے دی دلیل کی ہے؟ اس دعوے دی دلیل اے وے کہ حضرت امام حسین دیاں تعلیمات دے اوتے عمل کیتا جاوے، انہاں دے نقش قدم تے چلیا جاوے، قرآن پاک پڑھ کے، نفل پڑھ کے، ذکر و ذکار کر کے شہداء دیاں روحاں نوں ثواب پہنچایا جاوے، اور اگر انہاں دی تعلیمات دے خلاف کام کیتا جاوے او محبت کوئی محبت نہیں۔ محبت اے محبت ہے کہ جس طرح کہ حضرت امام احمد رضا خان رحمت اللہ تعالی علیہ نے آپ دے برادر اصغر حضرت امام حسن رضا خان رحمت اللہ تعالی علیہ آپ ارشاد فرماندے نے کہ بے ادب گستاخ فرقوں کو سنا دے حسن، بے ادب گستاخ فرقوں کو سنا دے حسن، بے ادب گستاخ فرقوں کو سنا دے حسن، یوں بیان کرتے ہیں سنی داستان اہل بیت۔ تو بیان کی کرتے ہیں؟ باغ جنت کے رضوان مدح خوان اہل بیت، تم کو مجھتا نار کا اے دشمنان اہل بیت۔ یہ قرآن پاک دے مطابق کس طرح اسی اہل بیت پاک دی شان بیان کرنے ہاں؟ قرآن پاک دے اندر آندا ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اے اللہ تعالیٰ دا قرآن ہے، اللہ فرماندا ہے میرا محبوبہ میں ارادہ کر لیا ہے، دنیا دے ارادے بدل سکتے نے، صدر دا ارادہ بدل سکتا ہے، وزیر دا ارادہ بدل سکتا ہے، وزیر اعلیٰ دا ارادہ بدل سکتا ہے، وزیر اعظم دا ارادہ بدل سکتا ہے، پرائم منسٹر دا ارادہ بدل سکتا ہے، پریزیڈنٹ دا ارادہ بدل سکتا ہے، گورنر دا ارادہ بدل سکتا ہے، سارے ارادے بدل سکتے ہیں، پر جڑے کم دا خدا تعالی ارادہ کر لوے وہ خدا دا ارادہ بدل نہیں سکتا، اللہ تعالی دا ارادہ بدل نہیں سکتا، خدا جڑا ارادہ کر لینا ہے۔ اللہ فرماتا ہے قرآن پاک دے اندر لا تبدیل لکلمات اللہ۔ اوے اللہ دیاں گلاں باتاں بدل دیاں نہیں جے، اے دنیا دے وچ کئی گلے ایسے ہوندے نے وہ گل کر کے پھر جاندے نے، وہ گل کر کے پھرنا درکنار لکھ کے پھر جاندے نے، سائن کر کے پھر جاندے نے، دستخط کر کے پھر جاندے نے، لیکن دنیا والے تہاڈیاں گلاں باتاں بدل جاندیاں نے۔ اللہ فرماندا ہے لا تبدیل لکلمات اللہ، خدا فرماندا ہے میریاں گلاں باتاں نہیں جے بدلدیاں، میں جویں کہنا وا اوویں کر کے رہنا وا، میں جویں کہنا وا اوویں کر کے رہنا وا۔ کہ اللہ تعالیٰ دا ارادہ ہے اے نبی دے گھر والیو تانوں ہر قسم دی نجاست تو پاک کیتا جائے، تواڈے کولوں ہر قسم دی نجاست جڑی ہے وہ دور کر دیتی جائے، اور اس چیز دی منظر کشی کردیا ہویا امام حسن رضا خان رحمت اللہ تعالی علیہ آپ ارشاد فرماندے نے، آپ ارشاد فرماندے نے کہ جس کی پاکی کا خدائے پاک کرتا ہے بیان، جس کی پاکی
ظاہر ہے شان اہل بیت. قرآن و حدیث کے مطابق اسی اس طرح اہل بیت پاک دی شان بیان کرنے اے نہیں چادر سرا تو لے گئیاں یزیدیاں نے حضرت سکینہ دے کناں وچ والیاں کھچ لیاں خیمیاں نو اگاں لا دتیاں بے پردہ تے بے حجاب دے بے نقاب بیبیاں ہو گئیاں تے ننگے سر تے ننگے منہ کوفے دیاں گلیاں بازاراں وچ پھرایا. اے کوئی اہل بیت پاک دی شان نہیں. اہل بیت پاک دی شان کوئی شان نہیں. جڑا بندہ روایت بیان کردا ہے جڑا بندہ بیان کردا ہے سراں تو کپڑے لا دیتے گئے ہاتھ پیچھے بن لے امام زین العابدین دے پیروں وچ بیڑیاں پا لیاں حضرت سکینہ دے کناں چ والیاں کھچ لیاں خیمے نو اگاں لا دتیاں یا انہاں دے سراں تو کپڑے کھچ لے سر ننگے ہوئے بالکل کذاب تے جھوٹا بندہ ہو. کیوں؟ اے بیبیاں اے حضرت شہر بانو حضرت سکینہ اے اس ماں دیاں دھیاں نے جس ماں دے سر دا ایک وال بھی ننگا ہو جاتا سی تے سورج حیا دا مارا واپس چلا جاتا. قیامت نہ آ جاندی اگر یہ معاملہ بن گیا سی سر دے وال ننگے ہو گئے سن قیامت آ جانی سی لیکن قیامت نہیں آئی. انہاں پاک بیبیاں نے اپنی عزت اور اپنی نموز دا دفاع کیتا ہے. بھکھا پیاسا برداشت کر لیاں نے پانجے بھتیجے قربان کر دیتے نے تکلیفوں پریشانیاں مصیبتاں برداشت کیتیاں نے لیکن سر دا ایک وال بھی ننگا ہون دیتا. بولو بولو سر دا ایک وال بھی ننگا ہون دیتا نہیں. اے وے میرے نبی دے گھرانے دی شان اے میرے نبی دے گھرانے دی شان ہے جہدے بارے اعلی حضرت رحمت اللہ تعالی علیہ آپ ارشاد فرمانے میں کہ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا. تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا. تو ہے عین نور تیرا سب گرانا نور کا. سبحان اللہ. تو ہے عین نور تیرا سب گرانا نور کا. حضرت سیدنا امام علی مقام امام حسین شہید کربلا رضی اللہ تعالی عنہ نے اور آپ دے نال جامع شہادت نوش کرنے والے شہیداں نے مدینہ المنورہ تو لے کے مکہ المکرمہ تک مکہ المکرمہ تو لے کے میدان کربلا تک سانو سارے سفر دے وچوں سفر کر کے سبق اے دتا وے کیڑا سبق دتا وے او سبق دتا وے جڑا اللہ دے قرآن دے مطابق نبی دے فرمان دے مطابق مدینہ المنورہ تو لے کے مکہ المکرمہ تک مکہ المکرمہ تو لے کے میدان کربلا تک سارے سفر دے اندر امام حسین نے سانو او سبق دیتا ہے او تعلیم دیتی ہے او عبرت سکھائی ہے او سبق دیتا ہے جڑا سبق اللہ دے قرآن دے مطابق ہے تے نبی دے فرمان دے مطابق ہے. پہلا سبق کیڑا سی؟ پہلا سبق یہ سی مجھے جانا پڑے گا عظمت اسلام کی خاطر. سبحان اللہ. پہلا سبق جڑا امام حسین نے دتا ہے اپنے مدرسے دے وچوں درسگاہ کربلا دے وچوں جڑا سانو پہلا سبق دتا ہے وہ کیڑا سبق سی کہ مجھے جانا پڑے گا عظمت اسلام کی خاطر خدا کے دین کی خاطر نبی کے نام کی خاطر
نے حضرت امام علی مقام دا دروازہ کھڑکایا، اسلام نے دروازہ کھڑکایا تے امام علی مقام اتیال میں تصور دے اندر کہنے کہ باہر آئے، پوچھیا کون؟ انہیں آخیا میں تواڈے نانے دا اسلام، میں تواڈے نانے دا دین، اج میریاں حداں نوں توڑیا جا رہا ہے۔ یزید تختے سلطنت دے اوتے بیٹھ گیا ہے، شراب حلال، جوا حلال، زنا حلال، حرام چیزاں نوں حلال پیا کردا ہے، حلال چیزاں نوں حرام پیا کردا ہے، دین دیاں حداں نوں توڑدا وے پیا، لعنتی دنیا دا کتا، ساری دنیا دا وڈا دہشت گرد، ساری دنیا دا وڈا بدماش، ساری دنیا دا وڈا دہشت گرد، اس وقت تو لے کے قیامت تک وہ لانتا پہنیاں سن، پہنیاں نے تے پہنیاں رہنگیاں، اس یزید دے اوتے لانتا پہنیاں سن تے پہنیاں نے پہنیاں رہنگیاں۔ اسلام نے کیا دین نے کیا شریعت نے کیا میریاں حداں نوں توڑیا جا رہا ہے، مینوں بچا لو، مینوں بچا لو، مینوں بچا لو۔ حضرت امام علی مقام نے فرمایا ہے میرے نانے دے دین تو پریشان نہ ہو، تیری سر بلندی دے واسطے، تیرا پرچم بلند کرن دے واسطے مینوں اپنا پتر بھی قربان کرنا پیا تے میں کر دواں گا، اپنا بھتیجا قربان کرنا پیا تے کر دواں گا، اپنا پانجا قربان کرنا پیا تے کر دواں گا، اپنے ویر قربان کرنے پے تے کر دواں گا، لیکن تیرا پرچم سر نگو نہیں ہون دواں گا، تیری سر بلندی دے واسطے میں وطن چھڑ دواں گا، مدینہ چھڑ دواں گا، مکہ چھڑ دواں گا، میدان کربلا کے اندر ڈیرے لا لواں گا تیری سر بلندی دے واسطے، تو پریشان نہ ہو۔ اے بارے الہ 909 پھرتا، اے بارے الہ 909 پھرتا، تا روز حشر اشک بہاتا پھرتا، امداد نہ کرتے گر کربل میں حسین، اسلام تیرا ٹھوکر کھاتا پھرتا۔ اللہ پہلا سبق آپ نے تاکہ اے دنیا والو دین دے اوتے کوئی مسئلہ بن جاوے، دین دے اوتے اوکھا ویلا آ جاوے، دین دے اوتے فاسق فاجر شرابی زانی جوے باز غیر مسلم گستاخ بے ادب اگر حملہ کر دینے، اپنے دین دی سربلندی دے واسطے اپنا گھر بھی چھڑ دیا کرو، اپنا کاروبار بھی چھڑ دیا کرو، اپنا محلہ بھی چھڑ دیا کرو، اپنا وطن چھڑ دیا کرو، وطن چھڑ کے بے وطن ہو جایا کرو، دیس چھڑ کے پردیس ہو جایا کرو۔ پہلا سبق درس گاہ کربلا وچ سانو ملیا کہ دین دی خاطر، اسلام دی خاطر ہجرت کر جانا چاہیے، ہجرت کر جو۔ یہ تو مہاجرین نو پوچھو نا، یہ گل مہاجرین نو پوچھو جڑے مہاجرین اپنی جائیداداں چھڈ کے آئے سن 47 دے موقع تے، پاکستان جدو بنیا تے مہاجر اتوں آئے، کاروبار چھڈ کے، مکان چھڈ کے، دکان چھڈ کے، جائیداداں چھڈ کے، بہت کچھ چھڈ کے آئے، حتیٰ کہ اپنے کئی رشتہ دار چھڈ کے آ گئے وطن دی خاطر، پاکستان دی خاطر۔ یہ بعد کا مسئلہ ہے، اسلام پہلے میں۔ اسلام دے اوتے کوئی اس طرح دا وقت آ جائے تے امام حسین نے سانو سبق یہ دیتا ہے، میرے نانے نے بھی ہجرت کیتی سی، آج اس نانے دا نواسا بھی ہجرت کرتا ہے، آج اس نانے دا نواسا بھی ہجرت کرتا ہے، تے ہجرت بھی ہو جیری ہجرت تیرے واسطے بھی کرنی ناگوار ہے، میرے واسطے بھی کرنی ناگوار ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے تے مکہ چھڑیا تے مدینے گئے، مکہ چھڑیا تے مدینے گئے۔ امام حسین نے او ہجرت کیتی کہ جڑی نبی پاک علیہ الصلوۃ والسلام نے مدینہ المنورہ چھڑیا نہیں، لیکن مکہ المکرمہ فتح کر کے مدینے شریف تو مکے ضرور آئے سن، مکے آئے سن لیکن مدینہ چھڑیا نہیں سی۔ ہجرت کے واسطے مکہ چھڑ دیتا، مکہ فتح ہو گیا،
لیکن مکے آئے سن، مدینہ چھڈیا، بولو مدینہ چھڈیا نہیں۔ امام حسین دے جگرے کو پوچھو وہ کیسا جگرا ہوئے گا جس جگرے دے نال امام حسین نے مدینہ چھڈیا ہوئے گا۔ تو مدینے چلا جاوے تیرا آن تے دل نہیں کرتا، میں چلا جاواں میرا آن تے دل نہیں کرتا، لیکن امام حسین نے مدینہ کس کیفیت نہ چھڈیا ہوئے گا۔ ایک حاجی گئے جا کے عمرہ کیتا، مدینہ منورہ دی حاضری دیتی، واپس آئے نال 2 کبوتر لے کے آ گئے۔ او کبوتر لے کے آئے، جدو دیکھیا کہ انہاں کبوتراں نے کھانا پینا چھڑیا ہے، نہ کبوتر پانی پیندے نے پے، نہ کبوتر دانا کھاندے نے پے، بلکہ غم و حزن دی تصویر بن کے کھلوتے ہوئے نے۔ کبوتر آپس وچ بول دے بھی نہیں پے، کیوں کی وجہ وے؟ پوچھا گیا کی وجہ وے؟ کسے آخیا تانوں کی پتا وے؟ ایک کبوتر مدینے شریف دے نے، ایک کبوتر مدینے دی جدائی وچ پریشان نے، ایک کبوتر مدینے دی جدائی وچ پریشان نے، اس واسطے واپس انہاں نوں اوتھے مدینے پہنچا دو۔ جدوں انہاں کبوتراں نوں مدینہ المنورہ پہنچایا گیا، کبوتراں نے کھانا بھی شروع کر چھڑیا، کبوتراں نے پینا بھی شروع کر دیتا۔ ایک اور حاجی گئے جا کے ویکھیا کہ صبح دی فجر دی نماز مسجد نبوی دے اندر ادا کیتی، فجر دی نماز ادا کرن تو بعد جدوں واپس آئے اپنی رہائش وال تے ویکھیا کہ ایک چھوٹا جہا ننا منا بچہ ہے، چند سالوں دی عمر ہے، چھوٹا جہا بچہ وے، دودھ دہی دی دکان پا کے بیٹھا ہویا وے، عربی دے وچ کہندا وے پیا اشرب الحلیب صلو علی الحبیب، اشرب الحلیب صلو علی الحبیب، پیو دودھ پڑھو درود، آخو سبحان اللہ، اشرب الحلیب صلو علی الحبیب، کی کہندا وے پیا پیو دودھ پڑھو درود، نبی دے مدینے وچ آن والو پیو دودھ پڑھو درود۔ وہ حاجی صاحب کہندے نے بیٹا کیوں دکان پائی ہوئی ہے؟ تیرے پڑھن دا ویلا ہے، تربیت حاصل کرن دا ویلا ہے۔ وہ بچہ کہندا ہے حاجی صاحب میری ماں بھی فوت ہو گئی ہے، میرا باپ بھی فوت ہو گیا وے، میں منگن تو بچنا وا پیا، مینوں خدا منگن دی توفیق نہ دے، میں اپنی گزرا اوقات کرن دے واسطے میں دودھ دہی دی دکان پائی ہوئی ہے۔ وہ حاجی صاحب کہندے نے بچہ میرے نال چل پاکستان دے اندر، تینوں میں کوٹھی لے کے دواں گا، بہن واسطے صوفہ دواں گا، سون واسطے نرم تے گرم بسترا دواں گا، اور جو چاہے گا تینوں میں دواں گا، ہوائی جہاز وچ سیر کراواں گا، اور پھرن ترن دے واسطے تینوں میں قالین وچھا کے دواں گا، نویں تے سونے تے پیارے کپڑے لے کے دواں گا، دنیا میں جڑے چیز تو منگے گا تینوں میں لے کے دواں گا۔ وہ بچہ کہندا ہے حاجی صاحب تہاڈا شکریہ، مینوں پاکستان وچوں سب کچھ ملے گا، کھان پین واسطے مرغن غذاواں ملن گیاں، پین واسطے بڑے بڑے مشروبات ملن گے، دودھ بھی ملے گا، دہی بھی ملے گا، کپڑا بھی ملے گا، روٹی بھی ملے گی، کپڑا بھی ملے گا، مکان بھی ملے گا، یہ بیڈ بھی ملن گے، اور کنار دے صوفے ملن گے، بہت بہت چلن پھرن سیر کرن واسطے کاراں بھی ملن گیاں۔ مینوں دس تیرا پاکستان دے وچوں مینوں سب کچھ مل جاوے گا، دس مینوں پاکستان دے وچوں نبی دا روزہ بھی ملے گا؟ مینوں جواب دے اس گل دا، مینوں نبی دا روزہ بھی اتھوں ملے گا کہ نہیں ملے گا؟ حاجی صاحب کہندے نے سب کچھ مل سکدا ہے لیکن میرے نبی دا روزہ مدینے ہی ملدا ہے، میرے نبی دا روزہ مدینے شریف ہی ملدا ہے۔ تے پھر بچہ کہندا ہے حاجی صاحب تہاڈی امیری تہانوں مبارک، مدینے دی فقیری مینوں مبارک، نہ جنت نہ جنت کی کلیوں میں دیکھا، نہ جنت نہ جنت کی کلیوں میں دیکھا، نہ جنت کی کلیوں میں دیکھا، مزہ جو مدینے کی گلیوں میں کیڑی جس اس کفیت کا اندازہ کرو کیڑی کفیت نال امام حسین نے مدینہ چھڑیا ہوئے، مدینہ چھڑیا تے مکے پہنچے، مکہ چھڑیا تے کربلا دے میدان دے اندر پہنچے۔ اے اسلام دی سربلندی دے واسطے بیعت الامن وچوں نکل کے بیعت الحزن وچ ڈیرے لا لے، اگے مذاکرات ہوندے گئے۔ ابن سعد آیا ملاقات کرن دے واسطے،
یزید دی بیعت کر لو. امام علی مقام نے فرمایا اے اس طرح دے خواب نہ ویکھ، یہ تیری غلط فہمی ہے. مینوں انہاں نے اگر سے بلایا وے تبلیغ دے واسطے کوفیاں نے، ایتھے آیا تے حالات بدل گئے نے، لیکن یہ مت خیال کر کے میں یزید دی بیعت کر لواں گا. یزید فاسق ہے، فاجر ہے، زانی ہے، شرابی ہے، جوے باز ہے، بہت بڑا بدکار تے دہشت گرد تے بدماش ہے. اے ہاتھ او نے جنہاں نو میرے نانے مصطفیٰ نے چومیا ہے. حسین دے ہاتھ او نے جنہاں نو میرے نانے نے چومیا ہے. کس منہ نال چومیا ہے؟ کس منہ نال چومیا ہے؟ او منہ جدے بارے خدا فرماندا ہے وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى. او میرے نبی دے منہ دیاں قسماں اللہ تعالی اٹھاندا ہے. اس منہ دے نال میرے ہاتھاں نو میرے نانے نے چومیا ہے. جڑا منہ ہلدا وے تے اللہ تعالی دی وحی نازل ہوندی ہے. جدے بارے حضرت تاجدار اجمیر خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ فرماندے نے کہ شاہ است حسین بادشاہ است حسین شاہ است حسین امام حسین شاہ بھی نے، امام حسین بادشاہ بھی نے. ایک ہوندا ہے بادشاہ، ایک ہوندا وے شاہ. شاہ کنوں کہندے نے؟ شاہ اونوں کہندے نے جڑا بہت زیادہ سخاوت کردا ہوے. تے امام علی مقام نے کنی کو سخاوت کیتی؟ اینی سخاوت کیتی، وہ سخاوت کیتی جڑی سخاوت اسی نہیں کر سکدے. اسی تے روپیے دی شکل چ سخاوت کرنے ہاں. 5 روپیے، 10 روپیے، 100 روپیہ، 500 روپیہ، 1000 روپیہ، 2000، 5000، لکھ، 2 لاکھ، لکھاں دے حساب نال یا سینکڑیاں دے حساب نال یا ہزاراں دے حساب نال روپیہ اسی دئیے تے سخاوت ہوندی ہے. زمین دے دیے تے سخاوت ہوندی ہے. یہ زمین دینی بھی سوکھی ہے، پیسہ دینا بھی سوکھا ہے، وقت دینا بھی سوکھا ہے، پتر دینا اوکھا ہے. بولو بولو، پتر دینا، پانجا دینا اوکھا ہے، بھتیجا دینا اوکھا ہے، پتر دینا اوکھا ہے، ویر دینا اوکھا ہے. وہ سخاوت امام حسین نے کیتی جڑی اسی نہیں کر سکتے. اس واسطے خواجہ اجمیری رحمت اللہ علیہ نے فرمایا شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دین است حسین دین پناہ است حسین. پھر تو لے کے پیراں تک امام حسین دین نے تے دین دی پناہ بھی امام حسین نے. اس حدیث دا ترجمہ خواجہ اجمیری نے فرمایا. کیڑی حدیث پاک ہے؟ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم الحسین منی وانا من الحسین. آپ فرماندے نے کہ حسین میرے وچوں وے میں حسین وچوں ہاں. حسین میرے وچوں تے میں حسین وچوں ہاں. نانے وچوں دو طرح ہو گیا تے دوسرے وچوں نانا کس طرح ہوندا ہے؟ سنو حدیث پاک الحسین منی وانا من الحسین. حسین میرے وچوں وے میں حسین وچوں ہاں. مطلب اے وے میرے وچوں حسین ہے تے میں حسین وچوں کس طرح ہاں؟ سے تو لے کے پیروں تک سارا جسم میرا دین ہے. دین نو زندہ کرنے والے حسین نے.
دوسرے نمبر تے سنو الحسین و منی، حسین میرے وچوں وے، مطلب یہ کہ امام حسین پیدا ہوئے تے میرے وچوں، حسین پیدا ہوئے تے میرے وچوں اے حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ پیدا ہوئے، الحسین و منی، بچپن آپ دا الحسین و منی، اور لڑکپن آپ دا الحسین و منی۔ مدینہ المنورہ دے اندر حضور علیہ الصلوۃ والسلام دے کندھیاں دے اوتے سوار ہوئے تے کی کہندی حدیث الحسین و منی، حسین میرے وچوں وے، مدینے رہے تے الحسین و منی، مکے گئے تے الحسین و منی، میدان کربلا دے اندر گئے تے الحسین و منی۔ حسین پیدا ہونے تو لے کے میدان کربلا دے اندر اپنے جامع شہادت نوش کرن تک حسین و منی۔ تو جب شہادت ہو گئی اس وقت تو لے کے ہن تک تے ہن تو لے کے قیامت تک وانا من الحسین۔ آخو سبحان اللہ۔ پیدا ہون تو لے کے شہادت تک حسین و منی، اور شہید ہون تو لے کے ہن تک تے ہن تو لے کے قیامت تک وانا من الحسین۔ اس واضح گیان والا کہنا ہے کہ اے حسین ابن حیدر تو شہید کربلا ہے۔ ذرا ذکر حسین سارے بولو حسین ابن تو شہید کربلا ہے۔ کربلا دا منظر اپنی آنکھوں کے سامنے رکھو تے اس انداز نال پڑھو کہ کوئی زبان خاموش نہ رہے۔ تہاڈی آواز سن کے کربلا دا تاجدار بھی خوش ہو جائے، کربلا دا شہنشاہ بھی خوش ہو جاوے۔ مل کے بولو اے حسین ابن ہے تو شہید کربلا ہے، حسین تو شہید کربلا۔ یا اللہ کوئی سے گواہ ہو جائے، اے جامع مسجد کمروں اسلام دیا دیواراں میں گواہ ہو جان کون پڑھدا تے کون نہیں پڑھدا پیا۔ اے حسین ابن تو شہید کربلا، تو علی کا جگر گوشا، تیرا نام مصطفیٰ ہے۔ اے حسین ابن تو شہید کربلا دی دھرتی اج بھی نعرہ میں مار دیے، کربلا دی فضا اج بھی پی کہندی ہے اے کربلا آن والےو، امام حسین دے روزے دا دیدار کرنے والےو، اج بھی کربلا دی فضا پی کہندی ہے کہ سید نے کربلا میں وعدے نبھائے ہیں، سید نے کربلا میں وعدے گود وچ کیتا سی، سید نے کربلا میں وعدے نبھائے۔ وعدہ پتر نے اپنی ماں فاطمہ دی گود وچ بیٹھ کے کیتا سی، سید نے کربلا میں وعدے نبھائے۔ کر لیا نوش جس نے شہادت کا جام، اس حسین ابن حیدر سے لاکھوں سلام۔ گھر کا گھر سب سپرد خدا کر دیا، جس نے نانے کا وعدہ وفا کر دیا، سید نے کربلا وعدے نبھا دیے۔ سید نے کربلا میں وعدے نبھا دیے ہیں، دین نبی کے گل، دین نبی کی خاطر گلشن کھلا دی، دین محمدی کے گلشن کھلا دیے۔ اللہ تعالیٰ تو سلامت رکھے۔ اے امام حسین نے سانو اپنے مدرسے کربلا دے وچوں دوجا سبق دیتا کہ جنہ مرضی اوکھا ویلا آ جائے کہ جننے مرضی لالچ ملن، جنیاں مرضی دولتاں ملن، جننے مرضی
پلاٹ تواڈے نا لا دتے جان، تانوں حتیٰ کہ خوبصورت بیویاں بھی مل جان، لیکن بیعت کسے فاسق و فاجر دی نہ کریا جائے۔ میں اس نانے دا نواسا واں جس میرے نانے نو مکے والے نے آکھیا سی او تینوں بڑا کچھ دینے سی، تیرے قدماں وچ دنیا دے مال دولت درہم و دینار دے ڈھیر لا دینے ہاں، جو چاہنا ہے تینوں مل جاوے گا، لیکن بتاں دی مخالفت کرنی چھڑ دے۔ تے آپ نے جواب دیتا سی اے مکے دے کافر میرے سجے ہاتھ دے اوتے سورج لے آ کے رکھ دین تے کھبے ہاتھ دے اوتے چن لے آ کے رکھ دین تے مینوں کہن بتاں نو برا کرنا چھڑ دے، میں سب کچھ طے کر سکنا وا، لیکن حق نو حق کہاں گا، جھوٹ نو جھوٹ کہاں گا۔ بولو بولو، حق نو حق کہاں گا، جھوٹ نو جھوٹ کہاں گا۔ میں اس نانے دا نواسا وا، اے او ہاتھ جڑا کدی حضرت حبیب کبریا علیہ السلام نے چومیا سی، کدی حضرت فاطمہ الزہرا نے چومیا سی، حضرت مولا علی شیر خدا نے چومیا سی، کدی حضرت امام حسن مجتبی نے چومیا سی۔ اے دوجا سبق ہے، کسے فاسق و فاجر دی بیعت، بولو بولو، کسے شرابی دی بیعت، کسے زانی دی بیعت، کسے جوئے باز دی بیعت، کسے بھی شریعت باغی دی بیعت نہیں کرنی۔ اگر جوئے باز دی بیعت کرو گے، شریعت باغی دی بیعت کرو گے تے یزید خوش ہوئے گا، اگر امام حسین دی سنت دے اوتے عمل کر دیا ہوا کسے کامل پیر دی بیعت کرو گے تے کربلا دا شہید خوش ہوئے گا۔ یہ دوجا سبق ہے۔ پھر اگلا سبق او جڑا امام حسین نے قرآن پاک تو سیکھا، او کیڑا سبق ہے؟ اللہ تعالیٰ فرماندا ہے یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ اوکھا ویلا آ جاوے، نماز کولو مدد حاصل کرو تے صبر دے کولو مدد حاصل کرو۔ اس واسطے اللہ تعالیٰ بے صبریاں دے نال نہیں، جزا فضا کرن والیاں دے نال نہیں، اور بے صبری کرن والیاں دے نال نہیں۔ اللہ کناں دے نال ہے؟ اللہ تعالیٰ صبر کرن والیاں دے نال ہے۔ بولو بولو، اللہ کناں دے نال ہے؟ اللہ تعالیٰ صبر کرنے والیاں دے نال ہے۔ اللہ ہائے وائے کرنے والیاں دے نال نہیں، اللہ ہائے ہائے کرنے والیاں دے نال نہیں، اللہ تعالیٰ واہ واہ کرنے والیاں دے نال ہے۔ اللہ تعالیٰ بے صبریاں دے نال نہیں جی، یہ نام صبر ہے، ہائے وائے کرنا، جزا فضا کرنا، چیخو پکار کرنا، یہ نام صبر ہے۔ میں کیا اگر یہ نام صبر ہے تو پھر بے صبری کدا نہ ہے؟ اگر یہ نام صبر ہے تو پھر بے صبری کدا نہ ہے؟ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے نہ گلا باتاں تو نہ کما نہ طریقے کار تو منع فرمایا ہے، حکم کی دیتا بھی تمہیں پریشانیاں ہو سکدیاں نے، تواڈے شہید ہو سکدے نے، پتر نالوں ماں جدا ہو سکدی ہے، ماں نالوں پتر جدا ہو سکدا وے، بہن نالوں بھرا تے بہن نالوں بھرا تے بھرا نالوں بہن اور ویر نالوں ویر جدا ہو سکدے نے۔ یہ تکلیفاں پریشانیاں مصیبتاں مرگاں دی شکل وچ آ سکدیاں نے، لیکن کرنا کی ہے؟ میرے نبی علیہ الصلوۃ والسلام دی حدیثیں پا کے آپ نے فرمایا دکھ لگدا وے، پریشانی ہوندی ہے، غم آ جاندا وے، دکھ لگدا وے، پر کرنا کی ہے؟ منہ نال چیخو پکار نہیں کرنی۔ اگر رونا ہے تے کدے نال رونا وے؟ دل دے نال رونا ہے تے اکھاں دے نال رونا ہے۔ کدے نال رونا ہے؟ دل دے نال تے حدیث پا کے جاندا ہے حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا روو ضرور پر اکھاں نال روو ضرور پر دل دے نال روو، تے منہ نال چیخو پکار کرن نال صبر نہیں ہوندا، بے صبری ہو جاندی ہے۔ کوئی آلے نبی اولاد علی دا ایسا فرد جن نے بے صبری کیتی ہوئے؟ ہائے لٹے گئے، مارے گئے، رڑ گئے، ساڈے نال کی ہو گیا، یہ ہو گیا، وہ ہو گیا، بڑا ظلم ہوا نا۔ 70 تے 72 افراد شہید ہوئے نا، تے بقیہ افراد وچوں کوئی بھی فرد ایسا نہیں جن نے بے صبری کیتی ہوئے، ساریاں نے صبر دا مظاہرہ کیتا۔ اے سانو درس گاہ کربلا وچوں سبق ملدا ہے، صبر کرو۔ کی بولو بولو،
صبر کرو تے نال صبر کردے ہوئے پڑھنا کی انا للہ و انا الیہ راجعون. اے سبق. اگلا سبق کی ہے بھائی کربلا دی درسگاہ دا اگلا سبق کی ہے میدان کربلا دے وچ جڑا مدرسہ حضرت امام حسین نے قائم کیتا سی اس مدرسے وچوں حضرت امام علی مقام نے سبق اے دتا تے عمل بھی کر کے دکھایا اس سبق دے اوتے. او سبق کیڑا سی؟ او سبق اے سی اپنا سر مبارک سجدے دے وچ کٹا دیتا مگر نماز قضا نہیں سی. 5 وقت دی نماز دا سبق امام حسین نے اپنے درسگاہ کربلا دے وچوں دتا. او میں نانے دی امتیو جنہ مرضی اوکھا ویلا آ جاوے پر نماز نہ چھڑیا جے. بولو نماز نہ چھڑیا جے. سینے دے اوتے شمر بیٹھا آپ نے فرمایا تو کون ہے؟ میں شمر ہاں. کھول اپنا سینہ. وہاں اپنا سینہ مینوں کھول کلمہ کھولیا تے اتوں داغ نظر آئے. آپ نے فرمایا صدقتا یا رسول اللہ. اے میرے نانا جان تسی سچ فرمایا. دنیا دیا کتیا پراؤ ہو جا مینوں اس اذان دی لاج رکھ لین دے جڑی اذان میرے نانے نے میرے کنا وچ دتی سی. حالانکہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے مسجد وچ اذان نہیں پڑھی ساری عمر. نہ مسجد نبی وچ نہ مسجد حرام وچ نہ مسجد قباء وچ کسے مسجد کے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اذان بلال تو اذان پڑھ اس واسطے اللہ تعالیٰ نے فرمایا نا یا ایھا الذین آمنوا استجیبوا للہ وللرسول اذا دعاکم. اے ایمان والےو جدو اللہ تے اللہ دے رسول بلان فوراً حاضر ہو جایا کرو. آپ نے اذان نہیں پڑھی. میں اگر اذان دے دواں تو سارے نو وہی کام کرنا پینا وے جڑا میرے نواسے نے کرنا ہے. سارے نو وہ کام کرنا پینا جڑا میرے نواسے نے کام کرنا وے. حضرت امام علی حضرت حبیب کبریا علیہ الصلوۃ والسلام نے ساری عمر اذان نہیں پڑھی. فرمایا بلال تسی اذان پڑھو. عبداللہ ابن مکتوم تسی اذان پڑھو. نبی کریم علیہ الصلوۃ والسلام نے اذان نہیں پڑھی. جے اذان پڑھیے تے اپنے نواسے دے کنا وچ پڑھیے. امام حسن دے کنا وچ اذان پڑھیے. امام حسین دے کنا وچ اذان پڑھیے. نبی کریم علیہ الصلوۃ والسلام نے جڑی اذان پڑھی اس اذان جیسی آج تک کسی نے اذان نہیں پڑھنی تے اس اذان دے تے عمل کردیا ہویا امام علی مقام نے جڑی نماز پڑھی اس نماز جیسی آج تک کسی نے نماز نہیں پڑھنی. وہ نماز کیڑی پڑھی سی؟ اپنا سر مبارک سجدے وچ کٹا دیتا. حدیث پاک وچ آندا ہے حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا جس وقت بندیاں نو قبر وچ اٹھایا جائے گا نا کہ جس حالت وچ مرے ہون گے نا اسی حالت وچ قبر چ اٹھائے جان. کوئی ڈاکے ماردا مر جاندا ہے, کوئی چوریاں کردا مر جاندا ہے, کوئی بدکاریاں کردا مر جاندا ہے, کوئی شراباں پیندا مر جاندا ہے, کوئی بدکاری, کوئی گناہ, کوئی غلطی, کوئی ڈکیتی, کوئی دہشت گردی کردا مر جاندا وے. لیکن صدقے جاواں امام حسین دی ذات و برکات, صدقے جاواں مولا حسین تیرے سجدے تو کوئی کسی حالت چ اٹھے گا, کوئی کسی حالت چ اٹھے گا. جدو تسی اپنی قبر وچوں نکلو گے سجدہ کردے ہوئے نکلو گے. اس وقت تو لے کے اج تسی اسی دوسرے سجدہ کرنے ہاں شب قدر نو, شب معراج نو, شب برات نو. چلو زیادہ تو زیادہ ہی ہو سکتا ہے نماز تسبیح پڑھ لینے. نماز تسبیح دے وچ ایک سجدے چ 3 مرتبہ نماز تسبیح اپنا سجدے دی تسبیح سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی پڑھنے 10 مرتبہ سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر. کتنا کو لمبا سجدہ ہوے گا؟ 1 منٹ دا سجدہ یا 2 منٹوں دا سجدہ لا لو, 3 منٹوں دا سجدہ لا لو. اس تو اگے چلے جاؤ بزرگان دین اولیاء کاملین جن کے بارے خدا فرماندا ہے والذین یبیتون لربہم سجدا و قیاما. یہ ساری رات گزار چھڑدے نے سجدہ کردے ہویا قیام کردے ہویا. انہاں بزرگاں دا سجدہ ایک رات دے برابر, کسے دا سجدہ ایک گھنٹے دے برابر, کسے دا سجدہ 2 گھنٹے دے برابر, کسے دا سجدہ آدھے گھنٹے دے برابر, کسے دا سجدہ 15 منٹ دے برابر, کسے دا سجدہ 4 گھنٹے دے برابر. حضرت فاطمہ الزہرا دا سجدہ ایک رات دے برابر, سردیاں دی راتاں ایک رات دے برابر
سجدہ ایک رات کے برابر، صحابہ دا سجدہ ایک رات کے برابر، امام اعظم دا سجدہ ایک رات کے برابر، غوث پاک دا سجدہ ایک رات کے برابر۔ صدقے جاواں مولا حسین تیری ذات تو تیرا سجدہ ایک رات دا نہیں، تیرا سجدہ ایک دن دا نہیں، تیرا سجدہ ایک صبح دا نہیں، تیرا سجدہ ایک شام دا نہیں، تیرا سجدہ ایک ہفتے دا نہیں، تیرا سجدہ ایک مہینے دا نہیں، تیرا سجدہ ایک سال دا نہیں، تیرا سجدہ ایک صدی دا نہیں۔ 1400 سال تو لے کے ہون تک اور ہون تو لے کے قیامت تک امام حسین کا سجدہ ہے۔ اور آگو سبحان اللہ۔ 1400 سال تو لے کے ہون تک تے ہون تو لے کے قیامت تک یہ حضرت امام حسین دا سجدہ ہے۔ اس نواز پر محمد مصطفیٰ کو ناز ہے، اس کی ہمت پر علی المرتضیٰ کو ناز ہے، سجدے میں کیے اس کا انداز ہے، اس نے وہ سجدہ کیا جس پر خدا کو ناز ہے۔ یہ سبق ملیا کتوں؟ کربلا دے مدرسے دے وچوں، امام علی مقام دے مدرسے وچوں سبق یہ ملیا کہ حتیٰ کہ زخماں دے نال جسم چورو چور ہو گیا ہوئے، 3 دن تے 3 راتاں دے بھوکے بھی پیاسے بھی ہوو، بھانجے بھی شہید ہو گئے ہون، پتر بھی شہید ہو گئے ہون، ویر بھی شہید ہو گئے ہون، اور بھانجے بھتیجے شہید، سارا کنبہ شہید ہو گیا ہوئے، خود بھی جسم جڑا زخماں نال چورو چور ہویا ہوئے۔ امام علی مقام نے فرمایا میرے مدرسے دا سبق اے وے 5 وقت دی نماز وچوں کوئی نماز اٹھے بھی نہ چھڑیا، نماز نہ چھڑیا جے، بولو جان جاوے پر نماز نہ جاوے۔ آخری سبق میں تانوں دساں جو درس گاہ کربلا وچوں سانو سبق ملدا ہے، سبق تے ہور بھی بتھیرے نے، میں تقریباً 4-5 سبق درس گاہ کربلا دے بیان کر رہا ہوں۔ آخری سبق سنو، امام علی مقام اس مدرسے دے مدرس نے، امام علی مقام اس درسگاہ دے ناظم اعلیٰ نے، کربلا دی درسگاہ دے ناظم اعلیٰ حضرت امام علی مقام امام حسین نے، جنہاں نے سانو اے سبق دیتا۔ کیڑا سبق؟ اے میرے نانے دیو امتیو، صبح شام دن رات کوئی بھی موقع گزرتا ہے تسی اللہ دا قرآن پڑھ رہے ہو، لیکن تلاوت قرآن دا مزہ ادو آئے گا جدو اوکھے تو اوکھا ویلا آئے۔ میں تواڈے سامنے اس سبق دے اوتے عمل کر کے تانوں دکھا رہا ہاں، صرف سبق تانوں دے ہی نہیں رہا بلکہ اس سبق دے اوتے عمل بھی کر کے دکھا رہا ہاں کہ جسم مبارک میدان کربلا وچ موجود ہے، آپ دا سر مبارک جڑا نیزے دی نوک دے اوتے چڑھیا ہویا، تے زبان دے وچوں کی نکلدا وے پیا؟ زبان وچوں نکلدا وے پیا یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم۔ حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے نیزے دی نوک دیو تے اللہ دا قرآن سنا دیتا، جسم مبارک میدان کربلا دے اندر حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام نے بھی تلاوت کیتی تے آپ نے تلاوت کر کے اپنے نواسے دی تربیت کیتی۔ حضرت مولا علی شیر خدا نے تلاوت قرآن کیتی، ایسے تلاوت قرآن دے نال اپنے پتر دی تربیت کیتی۔ حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نے
جدو حضرت امام علی مقام دی تربیت کیتی تے روٹی پکائی تے تلاوت قرآن، روٹی ٹھنڈی تے تلاوت قرآن، روٹی توے تو تھلے لائی تے تلاوت قرآن، آٹا گنیا تے تلاوت قرآن، منہ دھوتا تے تلاوت قرآن۔ امام علی مقام دے سارے کام فاطمہ تو زہرا نے اللہ دا قرآن پڑھ کے کیتے سن۔ اللہ دے قرآن دیاں لوریاں دے نال حضرت امام حسین دی تربیت کیتی تے آپ نے فرمایا بیٹا اس تلاوت دی لاج رکھنیاں، اوکھے تو اوکھا ویلا آ جاوے اس تلاوت دی لاج رکھنیاں۔ حضرت امام علی مقام نے ننھی منی زبان دے نال تے ننھے مننے انداز وچ اگوں عرض کیتی اماں جان جدوں میں تلاوت کراں گا میرے والے بھی ویکھیا جے تسی تلاوت کتھے کیتی ہے مصلی تے بیٹھ کے، تسی تلاوت کتھے کیتی ہے منجی دے اوتے بیٹھ کے، تسی تلاوت کتھے کیتی ہے گھر دی چار دیواری وچ بیٹھ کے، تسی تلاوت کیتی ہے دوسرے تلاوت کیتے کوئی مسجد مسجد تے تلاوت کردا ہے، کوئی مصلی تے بیٹھ کے تلاوت کردا ہے، کوئی صف دے اوتے بیٹھ کے تلاوت کردا ہے، کوئی دکان تے بیٹھ کے تلاوت کردا ہے، کوئی مکان تے بیٹھ کے تلاوت کردا ہے، کوئی عدالت دی کرسی اوتے بیٹھ کے تلاوت کردا ہے، کوئی کتنے تلاوت کردا ہے، کوئی کتنے تلاوت کردا ہے، لیکن میں جدوں تلاوت قرآن کراں گا میرا جسم میدان کربلا وچ پیا ہوے گا، سر میرا نیزے دی نوک تے چڑھیا ہوے گا تے میرے زبان وچوں اللہ دے قرآن دی تلاوت دی آواز آؤندی ہوے گی تے میرے تیرے ورگے ایک محبت والے نے حضرت امام علی مقام دی بارگاہ دے اندر عرض کیتی عالم تصور دے اندر عرض کیتی کہ تاجدار کربلا کی تاجداری کو سلام، تاجدار کربلا کی تاجداری کو سلام، نیز پر قرآن پڑھنے والے کاری کو سلام۔ اینو کہندے نے خدا دی بندگی، اینو کہندے نے خدا دی عبادت، اینو کہندے نے قرآن دی تلاوت۔ سوکھا کام تے سوکھے ویلے تے تلاوت قرآن ہر کوئی کر لیندا وے، لیکن اے جڑی کیفیت میدان کربلا وچ اس کیفیت نال کوئی قرآن دی تلاوت کرے تو کون ہے؟ وہ فاطمہ دا لال ہے، وہ حضرت مولا علی شیر خدا دا لخت جگر ہے، فاطمہ تو زہرا دا نور نظر ہے کہ جس نے کربل میں سجدہ کر کے، کربل میں سجدہ کر کے سارے سجدے میں کٹایا، کربل میں سجدہ کر کے سارے سجدے میں کٹایا، جاوید اس نے قرآن نیزے پہ سنایا، دیکھو جہان والوں یہ خدا کی بندگی ہے، یہ حسین کا ہے رتبہ وہ نواز نبی۔ ایک ہی سن کربلا دے مدرسے دے سبق، کربلا دے مدرسے دیاں تعلیمات تے انہاں سبقاں نو یاد رکھو تے انہاں دے تے عمل کرن دی کوشش کرو۔ مزید بیان جڑا ہے وہ انشاءاللہ تعالی اتوار والے دن یوم عاشورہ ہے، 10ویں محرم ہے، اتوار والے دن پرسوں انشاءاللہ تعالی مغرب دی نماز تو بعد اس مسجد وچ شہنشاہ کربلا کانفرنس منعقد ہو رہی ہے تے اور بھی دوسرے علماء کرام بھی تشریف لے آ رہے ہیں تے تسی احباب بھی خود بھی نال دوجے ساتھیاں نو نال لے کے اس ذکر حسین دی محفل وچ بھرپور شرکت کرن دی کوشش کرو تے نال شہداء کربلا دی یاد وچ ختم پاک دا اہتمام بھی کیتا جائے گا۔ اللہ عمل دی توفیق دے، واخر دعوانا الحمدللہ۔